الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سيد الأولين والآخرين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين أحمد الحامدين محمد المحمودين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وقال الله تبارك وتعالى في شان حبيبه صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما حاضرین محترم، بزرگوں اور بھائیوں، اللہ تعالی جل شانہ وعز اسمہ وبرہانہ اسلامی ہجری سال تمام امت مسلمہ کو، ملت اسلامیہ کو مبارک کرے۔ محرم الحرام شریف دا مقدس اور بابرکت مہینہ اسلامی سال دا ہجری سال دا پہلا مہینہ ہے، اور اے بڑی عظمت اور بڑی سعادت اور بڑے مقام اور مرتبے والا مہینہ ہے۔ اس مہینے کو اسلامی تاریخ دے واقعات دے حوالے نال بھی اور احادیث طیبہ دی روایات دے حوالے نال بھی اللہ نے ایک خاص مقام عطا فرمایا ہے۔ اور آمن والے واقعات دے اعتبار نال بھی محرم شریف دے مہینے کو ظہور قیامت دے اعتبار نال بھی ایک خاص اہمیت حاصل ہے۔
وہ تمام واقعات تاریخ دے حوالے نال جڑے گزر چکے یا جڑے محرم شریف دی مناسبت نال آمن اپنی جگہ تے بالکل بجائن درستن برحقن، لیکن اس مہینے کو آفاقی جاویدانی اور تاریخی ہمیشہ دی جڑی حیثیت واقع کربلا نے عطا کیتی ہے وہ اپنی جگہ دوتے تسلیم شدہ ایک حقیقت ہے۔ واقع کربلا اور حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت پاک تو پہلے بھی محرم بڑی عظمت والا مہینہ ہے، بڑی شان والا مہینہ ہے۔ تفصیل دا وقت نہیں، بڑے بڑے واقعات محرم شریف دی 10 تاریخ کو ہوئیں، تاریخ دے، تفسیر دے، حدیث پاک اور شروحات حدیث یہ کتاباں بھریاں ہوئیں نے نال، لیکن کربلا دے واقعے نے اس محرم شریف دے مہینے اور روز عاشور کو ایک خاص رنگ لا دیتا ہے۔ ہن محرم شریف دے اندر دیگر واقعات تاریخی دے نال نال کربلا معلی دا اور امام پاک دی شہادت دے واقعے دا ذکر کرنا ضروری سمجھا ویندا ہے، آپس دے وچ لازم و ملزوم ہو گئے۔ جیویں کہ رمضان المبارک دے اندر بہت سارے واقعات حضور علیہ السلام دے تشریف گھن آمن تو پہلے بھی، آپ دے ہین حیات دے وچ بھی، بعد دے وچ بھی، لیکن رمضان شریف کو جڑا ایک خاص تعارف حاصل ہے وہ ہے نزول قرآن دے حوالے نال، کہ وہ مہینے کے جڑے مہینے دے اندر قرآن نازل کیتا گئے۔ ایویں محرم شریف دی بڑے واقعات ہوئے نا، ساریاں دی حقیقت کو تسلیم کرنے ہیں، لیکن ہن دا جڑا تعارف اور ان دی خاص شہرت ہے وہ کربلا دے واقعے اور امام علی مقام دی شہادت دے حوالے نال ہے۔ اور شہادت امام علی مقام کو واقعات دے پیرے دے اندر، واقعات دی صورت دے وچ بیان کرن تو پہلے اس دے سمجھن واسطے یہ ضروری محسوس ہوتا ہے کہ اس دا کچھ مختصر فلسفہ اور اس دا کچھ سیاق و سباق اور تاریخی پس منظر بیان کیتا ونجے، تاکہ تمہارے ذہن دے وچ یہ آوے کہ جناب امام حسین رضی اللہ تعالی عنہ مدینہ طیبہ جیسی پاک نگری چھوڑ کے، امن اور سکون دا گوشہ عافیت چھوڑ کے آپ کیوں روانہ ہوئے مدینہ طیبہ دے وچوں، اور پھر مکہ مکرمہ دے وچ آپ پہنچے، اور عین حج دے ایام دے وچ آپ نے مکہ مکرمہ بھی چھوڑ دیتا اور حج نہ کیتا، اور پھر سفر دیاں صعوبتاں، مصیبتاں، تکلیفاں برداشت فرمینے ہوئے، تا آ کے 10 محرم کو آپ بکھے اور پیاسے اپنے اہل خانہ دے سامنے اپنیاں جوانہ اور معصومہ سمیت آپ شہید ہو گئے۔ اس دی وجہ کیا ہے؟ جب تک اس دی وجہ معلوم نہ کرے سو، جب تک اس دا پس منظر ذہن دے وچ حاضر نہ ہو سی، تب تک واقعات کربلا اور واقعات شہادت سنن دا حقیقی مزہ نہ آسی، حقیقی آگاہی نہ ہو سکسی۔ میرے امام علی مقام دی شہادت دی آگاہی حاصل کرنے تو پہلے ضروری ہے کہ آپ دی شہادت دے مقصد تو آگاہی حاصل کیتی ونجے، کہ آپ شہید کیوں ہوئے، کس واسطے ہوئے، یا پھر بالفرض خدا نخواستہ بعض تاریخ نال خیانت ورتن والے ارباب قلم اور اصحاب بیان جس طرح کربلا دے واقعے کو ایک اتفاقی حادثہ قرار دینن، ایک اچانک رونما ہونے والا اتفاقی واقعہ قرار دینن، کیا اتفاقاً رونما ہوئے یا اس دے رونما ہونے تو پہلے اس دے متعلق کچھ حقائق ایسے ہیں کہ جڑے منظر عام تے آ چکے ہیں اور اللہ دے محبوب علیہ السلام تو گھن کے سرکار دے صحابہ اور اہل بیت دیاں ذہنہ تک بھی وہ موجود ہیں۔ این شے تے ضرور غور کرے سو تا کربلا معلی دے واقعتوں ذوق بھی حاصل کرے سو، لطف اندوز بھی تھی سو اور سمجھ بھی آسی۔
اللہ تعالیٰ نے قرآن مجید میں ارشاد فرمایا کہ ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلها، کہ بے شک اللہ تو حکم دیندا ہے. کیا حکم دیندا ہے؟ کہ تسا امانتاں انہاں امانتاں دے جڑے اہل لوگ ہیں انہاں تک پہنچاؤ، انہاں دے حوالے کرو، انہاں کو دے چھوڑو. یعنی کوئی بھی امانت ہوئے اللہ فرمائندے کہ وہ امانت اس امانت دے اہل تک پہنچاؤ. جیڑا اس امانت دا اہل ہوئے، اس دے لائق ہوئے، اس دے مناسب ہوئے، وضع الشیء فی درجتے ہی، اپنے درجے دے اندر، اپنی حیث دے اندر، اپنے صحیح مقام دے اندر اور درست جگہ دے اتے کہیں شے کو رکھنا اے عدل اخویند ہے، اور کہیں شے کو اپنے اصل جگہ تو ہٹا کے کہیں غیر مناسب جہاتے رکھ دیونا اے ظلم اخویند ہے. اللہ فرمائندے کہ امانتاں انہاں کو دیو جڑے انہاں امانتاں دے اہل ہومن. ہن امانت تو مراد امانات دا دائرہ بڑا وسیع ہے، حتیٰ کہ مشورہ بھی ایک امانت ہے. مشورہ بھی امانت ہے. کہیں مسلمان دی کوئی راز دی جڑی گل ہے وہ بھی امانت ہے. کہیں مسلمان دی کوئی خامی اور عیب تساں ڈٹھے وہ بھی امانت ہے. مال دی بھی امانت ہے، جان دی بھی امانت ہے. امانت دا دائرہ بڑا وسیع ہے اور امانت خیانت نہیں کرنی چاہیے، کیونکہ حضور علیہ السلام دا ارشاد پاک ہے، سرکار فرمائے کہ منافق دیاں 3 وڈیاں نشانیاں، انہاں چوں ایک نشانی اے بھی ہے کہ جڑے ویلے امانتوں دے سپرد کیتی ونجے او امانت خیانت کریندے. ہن مومن امانت خیانت نہیں کریندا. امانت دا دائرہ بڑا وسیع ہے. اللہ فرمائے کہ امانتاں انہاں دیاں اہلاں دے حوالے کرو جڑے جیڑی امانت دے لائق ہومن، جڑے جس امانت دے اہل ہومن. تو دوستان گرامی، کہیں اسلامی ملک دے اندر، کہیں مملکت اسلامی دے اندر، اس ملک دا بادشاہ، اس ملک دا حکمران، اس ملک دا بادشاہ، اس ملک دی اقتدار دی کرسی تے فائز شخص، چاہے اس کو امیر آکھا ونجے، اس کو خلیفہ آکھا ونجے، اس کو امام آکھا ونجے، اس کو صدر دے لفظ نال یاد کیتا ونجے، اس کو شہنشاہ دے لفظ نال یاد کیتا ونجے، اس کو ملک دے لفظ نال یاد کیتا ونجے، اس کو وزیر اعظم دے لفظ نال یاد کیتا ونجے. ہر معاشرے دی وچ اس عہدے واسطے نام مختلف پکارے وینن، لیکن اسلامی ملک دے اندر سربراہ رکھن واسطے، چنن واسطے، ای منصب تے فائز کرن واسطے جیڑی رائے پوچھی ویندی ہے، چاہے او زبانی ہوئے، چاہے او بصورت ووٹ ہوئے، ہاتھ کھڑا کرن دے حوالے نال ہوئے، جس انداز دے وچ ہوئے، رائے طلب کرنا، مشورہ منگنا، یہ بھی ایک امانت ہے. اور اللہ فرمائے کہ اللہ تو کو حکم دیندا ہے کہ امانتاں انہاں دے حوالے کرو جڑے انہاں امانتاں دے اہل ہومن. معلوم ہویا اے حق رائے دہی، اے رائے دیونا، اپنی رائے دا اظہار کرنا کہ میری رائے دے مطابق، میرے مشورے دے مطابق، میری دانست اور میری سمجھ دے مطابق اے فلاں شخص اس اہل ہے کہ اے اسلامی ملک دا سربراہ بنے، میں اے اپنا ووٹ اس کو دے رہی ہاں، اے بھی امانت ہے. اور اللہ نے فرمایا امانت او کو دیو جیڑا امانت دا اہل اور لائق ہوئے. ہن اللہ تعالیٰ دا اے فرمان جتھا قیامت تک دیا مسلمانہ واسطے پکار پکار کے تنبیہ کریں دے، خیال کرا ہے نا اہل دے حوالے امانت نہ کرا ہے، جیڑا اس دا اہل نہ ہوئے او کو نہ دیوا ہے. جتھا حکم قرآنی تیرے واسطے ہے، میرے واسطے ہے، گزریاں ہویا مسلمانہ واسطے ہے، آمان علیہ مسلمانہ واسطے ہے، عام کلمہ گو مسلمانہ کو جتھا اللہ دا حکم سامنے نظر آندہ ہے، کیا اس میرے حسین کو نظر نہیں آندا کہ جیڑا اس گھر دے وچ پلدا رہ گئے، جس گھر دے وچ جبریل قرآن گھن کے آندا آئی؟ کیا یہ قرآن دا حکم اس شہزادہ ذی جاہ امام عالی مقام امام حسین دی نظر مبارک دے سامنے کوئی نہیں کہ جس سینے دے وچ
23 سال دے عرصے دے وچ قرآن نازل تھیندا رہے، اون سینے دے اُتے میرا حسین 6 سال تک کھیددا رہے۔ اور پھر جس حسین اور قرآن دا آپس دے وچ ایسا رشتہ ہے کہ میرے کملی والے نے فرمایا انی ترکت فیکم الثقلین یا انی تارک فیکم الثقلین ان تمسکتم بہما لن تضلوا من بعدی احدہما کتاب اللہ۔ آپ نے فرمایا میں تہاڈے وچ دو بھاری چیزاں چھوڑی وینا، انہاں دے وچ ایک اللہ دا کتاب ہے تے دوجی وا عطرتی۔ سرکار فرمائے میری عطرت ہے، میری اولاد ہے، میرا خاندان ہے، میری اہل بیت ہے، انہاں دوہاں نال جب تک تعلق رکھ سو او تک گمراہ نہ تھی سو، جنہ انہاں دوہاں دے وچوں کہ ایک کو چھوڑ دے سو گمراہ تھی ویسو۔ قرآن نال میرے حسین دا رشتہ اتنا قریبی، اتنا مضبوط، جیویں دیکھو نا یہ آپس دے وچ لازم و ملزوم ہے۔ اگر زندگی دی وچ کہیں موڑ تے اہل بیت دی حق تلفی تھی ون لگ سی، اہل بیت حضور دی اولاد دی عظمت دی نفی تھی ون لگ سی، اون دے مقام اور شان دا انکار تھی ون لگ سی، یقین رکھو اللہ دا قرآن پکار پکار کے انہاں دے حق دے دفاع واسطے آواز بلند کرے سی۔ کتھیں قرآن فرمائے سی کہ وہ لوگ کہ جنہاں دے بارے میرے وچ حکم موجود ہے قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ کتھیں قرآن فرمائے سی وہ لوگ جنہاں دے بارے میرے دامن دے وچ حکم موجود ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ کتھیں قرآن فرمائے سی انہاں دے بارے میرے وچ حکم موجود ہے یوفون بالنذر ویخافون یوما کان شرہ مستطیرا ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا۔ زندگی دے کہیں موڑ تے اگر اہل بیت دی حق تلفی تھی ون لگ سی، نبی دی آل دے حق تے ڈاکا پون لگ سی، انہاں دی عظمت دا انکار کیتا ونجن لگ سی، انہاں دی عظمت دی نفی تھی ون لگ سی، قرآن سامنے آوے سی اور قرآن باواز بلند انہاں دے حقوق دے دفاع واسطے پکار پکار کے اعلان کرے سی۔ ہن کیا خیال ہے یہ آپس وچ لازم و ملزوم ہیں؟ قیامت تک اگر کدی اہل بیت دی عظمت دی نفی تھی ون لگے، اہل بیت دی حق دی نفی تھی ون لگے تا قرآن سامنے آ کے باواز بلند انہاں دی حمایت دے وچ اپنی زبان کھلیں دے تے اگر کتھیں قرآن دی نفی تھی ون لگے تو کیا اہل بیت چپ بیٹھے رہن؟ اہل بیت چپ بیٹھے رہن؟ حضور تو انہاں کو لازم و ملزوم فرما گئے، سرکار تیرے دوہاں کو کٹھے قرار دے گئے۔ سرکار نے فرمایا قیامت دیری حوض کوثر دے اتے بھی اے قرآن میری اہل بیت قرآن اور علی میرے کو اکٹھے آتے۔ ہن اہل بیت دے حق دی نفی تھی وے تو قرآن اگھاں آوے، تے جے قرآن دی نفی تھی وے تو اہل بیت کو بھی آمنا چاہیے نا۔ دوستانے گرامی ایک نکتہ اے بھی ہے کہ میرا حسین اپنے منصب دے دفاع واسطے نہیں آیا، حسین اپنے عہدے دے دفاع کیتے نہیں آیا، حسین طلب امارت و حکومت واسطے نہیں آیا، حسین اقتدار واسطے نہیں آیا، حسین عظمت قرآنی دے دفاع واسطے آیا۔ اور سنو اور بڑے ذوق نال سنو، حسین اور قرآن دا جی میں اتنا قریبی رشتہ ہے، ایویں حسین اور محمد دا بھی بڑا قریبی رشتہ ہے۔ نواسا ہون بھی برحق، حضور نے بیٹا فرمائے، سرکار فرمائے میرا بیٹا ہے، حسن و حسین میرے پترین، اے بھی برحق کے۔ سرکار نے فرمائے اے دو پھلن جنت دے اللہ جڑے میں کو دنیا خوشبو واسطے دتن، اے بھی برحق کے۔ لیکن حضور نے کمال اتحاد دا اعلان فرمایا ہوئے فرمائے الحسین منی وانا من الحسین، حسین تے میں ان آپسی لازم و ملزوم ہے، حسین میرے وچوں ہے میں حسین دے وچوں۔
کملی والے محبوب محمد پاک اور امام حسین دا بھی رشتہ ہے تے بڑا قریبی رشتہ ہے، بڑا قریبی تعلق ہے۔ ہن قرآن محمد اور حسین، توجہ کرائے، قرآن محمد اور حسین، قرآن تے حسین بھی لازم و ملزوم، قرآن تے محمد بھی لازم و ملزوم، محمد تے حسین بھی لازم و ملزوم۔ انہاں ترے چیزاں کو ذہن دے وچ رکھسو نا تو پھر سمجھ آسی یہ جڑی مثلث تیار تھی ہے نا، اینو تے نظر رکھسو، این دی ہر خط دے اوتے نگاہ رکھسو، ہر خط دی ابتدا اور انتہا تے تا میری گفتگو سمجھ آسی کہ قرآن اور حسین بھی لازم و ملزوم، قرآن تے محمد بھی لازم و ملزوم، تے محمد تے حسین بھی لازم و ملزوم۔ ہن قرآن دی عظمت بچاون واسطے بھی حق بندا حسین دا کہ حسین میدان وچ آوے ہا، کیوں؟ این واسطے کہ دوجے رشتے دے حوالے نال محمد تے حسین صلی اللہ علیہ وسلم بھی لازم و ملزوم ہیں، تے حسین کو پتہ ہے قرآن جڑا نازل تھے ای قرآن دے نزول تے اور ای قرآن دے پہنچاون کیتے، سمجھایا اللہ واسطے۔ حسین کو پتہ ہے، حسین جان دے، حسین گھر دے، صاحب البیت ادرا بما فیہ، گھر والا جاندا ہوندے کہ گھر کیا ہے۔ حسین کو پتہ ہے جڑا قرآن آیا ہے ای قرآن دے پہنچاون کیتے، ای قرآن دے سمجھاون کیتے۔ میرے نانے محمد نے گھر چھوڑے، میرے نانے نے اپنے جسم کو زخمی کرایا ہے، اپنے درے دندان شہید کرے، اپنے سر تے مصیبتاں دے پہاڑ چیں، اپنے اتنے الزام برداشت کیتے ہیں، بہتان برداشت کیتے ہیں، تکلیفاں کھل ہس کے بھگتائیں، تے میں تے محمد آپس وچ لازم و ملزوم ہیں۔ او ویلے جھگڑا ہا قرآن دے پہنچاون دا، ہن جھگڑا ہے قرآن دے بچاون دا۔ او ویلے نانے قرآن دے پہنچاون کیتے امتحان جھلن، نواسا ہے میں قرآن دے بچاون کیتے۔ ذرا غور کرے سو نا، تو جتنی توجہ کرے سو اتنا مضمون پھیلدا ویسے، مضمون اتنی وسعت اختیار کرے سی جتنا تہاڈا ذوق میرے نال نال ٹر سی۔ اور سنو، حسین جتھا نواسا محمد مصطفیٰ اتھا حسین نواسا ابراہیم علیہ السلام بھی ہے، ایک کملی والے دا بھی نواسا ہے اور حضرت ابراہیم دا بھی نواسا ہے۔ غور کرے سو، ابراہیم کعبہ بنائے، ابراہیم نے کعبہ بنائے اور کعبے بناون کیتے، اپنی گھر والی سیدہ ہاجرہ اپنے معصوم بیٹے اسماعیل کو جنگل دے وچ ٹکائے، گھر چھوڑے جنگل دے وچ ٹکائے، سفر دیاں صعوبتاں برداشت کیتن۔ اوہی ابراہیم دے پوتے میرے کملی والے محمد نے کعبے کو وساون کیتے، گھر چھوڑا، مکہ چھوڑ کے مدینے پاک آئے، مصیبتاں تکلیفاں برداشت کیتیاں کہ حسین بیک وقت جڑا محمد دا ہی نواس ہے اور ابراہیم دا ہی نواس ہے، ابراہیم کعبہ بناون کیتے گھر چھوڑے، محمد نے کعبہ وساون کیتے گھر چھوڑے، حسین کعبہ بچاون کیتے گھر چھوڑے۔ اپنا پیغام ڈائریکٹ بھی مخلوق کو دے سکتا، خود ڈائریکٹ دے سکتا، لیکن وچ رسولاں دا واسطہ رکھے اور پھر رسول نہ ڈائریکٹ الوا سکتا، لیکن وچ جبریل دا واسطہ رکھے۔ توجہ ہے کوئی نہ؟ معلوم کیا اس نے جڑا نظام چلایا ہے کچھ اسباب اور کچھ وسائل دے اوتے رکھے، کچھ ذرائع دے اوتے رکھے۔ کعبہ ابراہیم تو بغیر بھی کن کر کے آپ بنا سکتا، لیکن کعبہ بناون کیتے وچ ابراہیم تے اسماعیل کو رکھے، کعبہ وساون کیتے بھی بتاں کو اپنے حکم نال اپنے فرشتوں دی فوج تو کعبے تو کٹھوا کے کعبے کو پاک صاف کر کے وسوا سکتا، لیکن وچ محمد تے علی دا واسطہ رکھے، کعبے کو
بچا ہی سکتا ہا ڈائریکٹ، لیکن اس نے ایدے بچاون کیتے بھی وچ حسین تے غازی عباس دا واسطہ رکھا۔ ہن اگر یہ گل سمجھ آ گئی ہے نا تو ہن وال میں کوئی آکھن دی اجازت دیو، اگر ابراہیم گھر چھوڑ کے جنگل نہ آندا، کعبہ نہ بندا، اگر محمد گھر چھوڑ کے مکہ چھوڑ کے مدینے نہ آندے، کعبہ نہ وسدا، اگر حسین گھر چھوڑ کے کربلا نہ آندا تو کعبہ نہ بچدا۔ ایک پہلو ہے، سمجھ آیا کوئی نہیں؟ ایک پہلو اور بڑا حقیقت مبنی پہلو ہے، اور بھی یہ پہلو قرآن والا معلوم ہویا کعبے دے بچاون کیتے بھی میرے حسین آونا ہا تے قرآن دے بچاون کیتے بھی آونا ہا۔ ہن کعبے دے اوتے جڑا غلاف ظاہری طور تے کھڑے بھاویں وہ کہیں ملک تیار کیتے، بھاویں کہیں فیکٹری دی وچوں دھاگا ریشم تیار تھے اور غلاف تیار تھے، آئے قرآن پاک تے جڑے غلاف چڑھے پے یہ کہیں فیکٹری دے بنے ہوئے ہومن، کہیں مل نے تیار کیتے ہومن، کہیں گتھلی سیتی ہوئے، کہیں غلاف بنایا ہوئے، اپنی جگہ برحق کے، لیکن اگر حقیقت دی اینک لا کے دیکھ سو کعبے دو یا قرآن دو، کعبے دا اصل غلاف ہی حسین ہے تے قرآن دا غلاف ہی حسین ہے۔ تو جو ہے نا یا شیر تو تارا سنا ہے، لیکن یہ تناظر دی وچ ہن سن سو تو مزہ آسی۔ پرانا سنا ہوئے سریکی زبان دا مٹھا شیر ہے، لیکن یہ تناظر دی وچ سن سو تو والی نہیں سمجھ آسی کہ قرآن شریف تے کعبے دا در اصل غلاف حسین ہے۔ قرآن شریف تے کعبے دا در اصل غلاف حسین ہے۔ ہر جھیں آسی مجرم کیتے بنیا جرم دا معاف حسین ہے، وچ کربل دے حق باطل دا کیتا انصاف حسین ہے، اج تئیں آندیاں نسلاں کیتے کیتا رستہ صاف حسین ہے۔ حسین نے رستہ صاف کر دیتا ہے۔ مجاہدین چاہے وہ جہاد کشمیری ہوئے، چاہے وہ جہاد اسلامی افغانستان ہوئے، چاہے وہ جہاد اسلامی عراق دے وچ ہوئے، چاہے وہ چیچنیا یا بوسینیا دے وچ ہوئے، روح زمین تے کتھیں ہوئے، مسلمان مجاہد اسلامی جہاد رب کعبہ دی عظمت دی قسم چاہ کے آکساں ہر اسلامی جہاد دا اصل لیڈر میرا حسین ہے۔ یہ غیرت، ہمت، جرت، شجاعت، صداقت، دیانت، امانت، شرافت اور عزم و ہمت دا سبق دیون والا میرا حسین ہے۔ حسین پیش راوے، حسین رہبر ہے، حسین رہنما ہے، حسین امام ہے، حسین لیڈر ہے، ہر غیرت دے قافلے دا، ہر جرت دے قافلے دا، ہر ہمت دے قافلے دا اور ہر حق دے قافلے دا۔ اگر میرا حسین گلتا گھٹو سی کیونکہ پورا مہینہ جو ذکر تھی ہی نہ ہوتا، لیکن سرے دس اتنا ضرور ذہن دے وچ رکھو، اگر میرا حسین ہوں ویلے حالات نال سمجھوتا کر گندا، حالات نال سمجھوتا کر گندا، میرا امام عالی مقام آکھیا چلو ٹھیک ہے یار کچھ نہیں تھیندا، میں کوئی آپ تا غیر شرعی کم کرنا کوئی نہیں، اگر کوئی کریں دے یزید اگر غیر شرعی کما کو رواج دیں دے تو خیر میرا کیا پیا ویندا ہے، اگر میرا حسین اون ویلے حق دی آواز بلند نہ کریندا، اللہ دی قسم اٹھا کے ہداں اج روئے زمین تے کسی جہاد دا نا نہ ہوئے ہا، اج کہیں ظالم دے سامنے، کہیں ناحق دے سامنے، کہیں وقت دے فرعون دے سامنے، وقت دے یزید دے سامنے کوئی سینہ تان کے نہ آوے ہا، ہر کوئی مصلحت کو اپنا معیار بناوے ہا، ہر کوئی مصلحت کوشی کرے ہا، حالات نال سمجھوتا کر گھنے ہا اور وقت گزارن کو ترجیح دے وے ہا، لیکن میرے حسین نے ان دی نفی کر دیتی ہے۔ میرے حسین روئے زمین تے
او مجاہدے کے جائیں کربلا دی دھرتی تے کھڑ کے قیامت تک وستے پیغام دے ریتے کہ خیال کرا ہے اگر حسین کو راضی رکھنے وے، اگر حسین کو پیر مننے وے، قیامت تک یاد رکھا ہے میں پیغام دیتی میں نا کہ باطل دے اگوں ڈٹ ونجو، باطل دے اگوں سر نہیں جھکاونا، حالات نال سمجھوتا نہیں کرنا۔ فرمائے جے میرے مرید ہی وے تو میں پیغام پہ دینا کہ باطل دے اگوں ڈٹ ونجو، منہ پھیر دیو اندھیر دا، اور گدڑ دے 100 سالاں کنوں بہتر ہے لحظہ شیر دا۔ فرمائے جے 100 سال تک اگر گدڑ جیندہ رہوے ان دی زندگی دا کوئی فائدہ نہیں، تے ایک لحظہ گزارو تے شیر بن کے گزارو۔ اج قافلہ جہاد اسلامی دا سربراہ میرا حسین، حسین کعبے دے تحفظ کیتے آیا ہے، حسین قرآن دے تحفظ واسطے آیا ہے، حسین دے کربلا دے وچ آون دا راز ہے۔ ہن تھوڑا جا مزید اگاں چلو تو ساکسو جناب یہ گل بھی مزید وضاحت طلب ہے، ایدی بھی تھوڑی جی وضاحت کرو کہ قرآن کو کیویں خطرہ ہا، اتنے حافظ موجود ہیں نو ویلے، اتنے قاری موجود ہیں نو ویلے، کیاں خطرہ ہا قرآن کو؟ خود یزید جی فوج دی بھی بہت سارے حافظ ہیں، قرآن انہوں کو یاد ہے، قرآن وہ بھی بڑا سونا پڑھتے ہیں، بڑی ترتیل تے تجوید نال پڑھتے ہیں، اہل زبان انہوں نے موجود ہیں، قرآن دے ماہر ہیں، وال قرآن کو کیڑا خطرہ ہا؟ مولوی صاحب آکے تائیں آنکھیں کعبے کو خطرہ ہا، جیڑے ویلے حسین مکہ تے کعبہ چھوڑ کے ٹر رہے اون ویلے بھی ہزاروں دی تعداد دے اندر مسلمان کعبے دے طواف وچ مصروف ہیں۔ تو کی میں سٹیج تے بہ کے دعویٰ کرے نے کہ قرآن کو خطرہ ہا یا کعبے کو خطرہ ہا؟ حسین قرآن تے کعبے دا پہرا لیتا ہے، قاری بھی موجود ہیں، کعبے دا طواف بھی تھی نہ بھی ہا، پھر اے گل تیری کی میں سچی ہے؟ یہ سوال ذہن دے وچ آ سکدا یا نہیں؟ آ سکدا ہے نا؟ فلی دا جواب ہی ہوے۔ او بھائی قرآن دی حفاظت دا صرف اے معنی نہیں کہ اگر کوئی حافظ بن گئے، اگر کوئی قاری بن گئے تو قرآن محفوظ تھی گئے، یا اگر کتاب دے اندر قرآن لکھا ہویا پیے 5 10 15 20 100 1000 کروڑ نسخے اگر قرآن دے پہن قرآن محفوظ ہے، اے معنی نہیں، معنی ہے کہ آیا قرآن دے احکام دی برتری، فوقیت اور حاکمیت بھی موجود ہے، یا صرف قرآن دے لفظوں دی تلاوت پہ تھی دیئے؟ بر سمجھ آئیے کوئی نہ؟ سر جٹا نہ مقولے نہ کسی خیال کرے قرآن کو کنڈ نہ کرے، قرآن کو اساں رہیو کچھ مفہوم سمجھے بھی اگر قرآن جتھا پیا ہوئے ان تے کنڈ نہ کرو، پچھڑود ٹرو، قرآن کو کنڈ نہ تھی، اے بھی ٹھیک ہے، اے بھی ادب ہے، لیکن انہیں کن ایک قدم ذرا اگھاں اٹھا یار۔ قرآن کو کنڈ کرن دا صرف یہ معنی تا نہیں، صرف یہ مفہوم تا نہیں، جہاں تو پک گئے قرآن کو کنڈ نہ کرن دا یہ معنی ہے۔ خیال کریں اگر کہیں پاسے کہیں جا دے اتے ایک طرف ہوں اللہ دے قرآن دا حکم آونجے، بے پاس روئے زمین دے تیری برادری قوم رشتہ دار اقتدار والے سیاستدان حکمران کوئی آونجے انہاں ساریاں کو کنڈ کریں، قرآن دے حکم کو کنڈ نہ کریں۔ کیا خیال ہے بھائی؟ میں بظاہر ایک کانڈ تک قرآن کو نہ کرنا بھی جے تک قرآن دسدا رہے میں پچھڑو دی ٹردار ونجا، لیکن قرآن فرماوے زنا نہ کر میں کراں، قرآن فرماوے شراب نہ پی میں پیواں، قرآن فرماوے سود نہ کھا میں کھاواں، قرآن جھوٹ تو منع کرے میں بولاں، قرآن ملاوٹ کرن تو منع کرے میں کراں، قرآن دھوکے تو روکے میں نہ رکاں، قرآن نماز دا حکم دے وے میں نہ پڑھاں، قرآن زکات دا آرڈر دے وے میں نہ دیواں، میں کنڈ کیتی یا نہ کیتی؟ اے معنی کنڈ کرن دا۔ ہن قرآن دی حفاظت دے معنی نہیں کہ 5 10 15 20 یا 1000 حافظ ہوئے یا قرآن ورکیاں چ لکھا ہوئے، اے قرآن دی حفاظت ہے۔ اے بھائی قرآن دی حفاظت اے ہے قرآن دے احکام دی برتری ہوئے۔ اور اگر آؤ ذرا قرآن کو نہیں میں پوچھوں نہ چاہ، یہ میں تھوڑا جہاں بطور نمونہ
کہ قرآن تو کہڑے سیندے ساکو اللہ دنیا دے وچ کیوں بھیجے صرف قرآن پڑھن کیتے ہے صرف قرآن پڑھن واسطے صرف حافظ یا قاری بنن واسطے اپنے نام دے نال حافظ یا قاری دا اے جڑا ٹھلھا لفظ لکھواون کیتے صرف کی واسطے بھیجا کیوں ہی قرآن مجید نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر اللہ فرمائے اے میرے محبوب دے غلام اے میرے محبوب دی پاک امت آئے میرے نبی دے خوش نصیب علماء تسا سارے امتاں دے وچ بہترین امت ہو ساری امتاں دی سردار امت ہو ساری امتاں دی رہنما امت ہو ساری امتاں دی رہبر امت ہو مولا کس واسطے ساکو پیسہ ڈھیر دیتے ہی واسطے ساکو قد و قامت تے حسن و زینت ڈھیر دیتی واسطے ساکو اولاد ڈھیر دیتی واسطے ساری تعداد ڈھیر بڑھئی واسطے سارے امتاں دے سردار کیویں ہیں خالق کائنات نے فرمایا پیسہ تے مال تے دولت تمہاری امتاں دے سردار ہون دا سبب نہیں بلکہ اخرجت للناس تو ہاکو لوگاں دی امامت تے سرداری تے قیادت کیتے بھیجا گئے مولا سرداری کس دے وچ کروں رہبری تے قیادت کس دے وچ کروں تأمرون بالمعروف وتنہون عن المنکر فرمیندے ایک قیادت سرداری تے امامت تے پیشوئی دا معنی ہے تساں لوگاں کو بریاں گلاں تو منع کریندے ہو چنگیاں گلاں دا حکم دیندے ہو امر بالمعروف نہی عن المنکر اچھیاں گلاں دا آرڈر دیو بریاں کماں تو روکو این شاید وچ تہاڈی قیادت تے امامت دا راز ہے این واسطے علامہ اقبال دی روح بولی ہے اقبال دی روح تڑپی ہے درویش لاہوری دی او فرمے دے میں تے کو کیا رساواں امت دی ڈیوٹی کیا ہے تے امت دا مقام کیا ہے سنا دے من اقبال فرمیندے نے کیا جاننا ہے تو تیرے دنیا دے وچ بھیجن دی وجہ کیا ہے اللہ نے تے کو کس واسطے منتخب کیتا ہے دنیا دی وچ تیرے بھیجن دا راز کیا ہے تو نمی دانی کیا اینے تو چیست تو نمی دانی کیا اینے تو چیست زیر گردوں سر تمکینے تو چیست اے مسلمانہ تو نہیں جاندا تیرا آئین کیا ہے آسمان دے تلے تیرے ٹکاون دا راز کیا ہے اللہ نے تے کوئی زمین دے سینے تے آسمان دی چھتری تلے ٹکایا کیوں ہے پتہ ہی بھی ہے کوئی نہ اقبال بول کے رسیند ہے کتاب زندہ قرآن حکیم حکمت لا یزال لستو قدیم اللہ فرمائے دے تیرا آئین دنیا دی وچ تیرے آون دا راز دنیا دی وچ تیرے آون دا مقصد اے قرآن ہے جڑی لا یزال حکمت قدیم کلام اللہ دا اگر قرآن دے پھیلاون واسطے اگر قرآن دے سمجھن تے پہنچاون کیتے ڈیوٹی ادا کرنے سمجھے تیرے دنیا دی وچ آون دا مقصد پورا ہے ورنہ مقصد پورا نہیں ورنہ تیرے آون دا فائدہ ہی کوئی نہیں معلوم تھیا قرآن دا پکا گھننا
قرآن دا اچھے طریقے نال پڑھ چھوڑنا اور قرآن دا حافظ تے قاریاں دا موجود ہونا، اے قرآن دا پارا نہیں، قرآن دا پہرا ہے کہ قرآن دے احکام دی برتری واسطے میدان وچ نکلو، قرآن دے نظام کو عملی طور تے نافذ کرنے واسطے میدان دے وچ آؤ۔ اگر قرآن دے نظام دے نفاذ کیتے تو تے میں میدان وچ آئے ہیں، اساں اپنا سر اپنی جان تلی تے رکھیے، سمجھو اسا کملی والے دی امت ہومن دا حق ادا کیتا ہے۔ اور اگر سارے نزدیک انہی حیثیت ہی کوئی نہیں، اساڈے معاشیات ساری ٹھیک ہے، سب کو قرضے ملتے پے، روزی چلتی پی ہے، نوکریاں ہیں، سارے کاروبار ٹھیک ہیں، بزنس ٹھیک ہیں، سارے ڈیم بنتے پے، ساری نہراں چلدیاں پی، سارے بجٹ منظور تھینے پے، ساری روزی دا نظام ٹھیک ہے، بس یہ تو سوا اور کیا چاہیے؟ یقین کرو اے نعرہ اور اے اعلان کہیں یہودی نصرانی اور کافر دا ہو سکتا ہے لیکن غلام مصطفیٰ دا نہیں ہو سکتا۔ جیڑا غلام محمد مصطفیٰ ہو سی وہ آکھی روزی تے پانی تے ٹکر تے نوکریاں تے انہی کوئی حیثیت نہیں، میں کو تا بھیجا بھی واسطے گئے یا قرآن دے نظام کو دھرتی تے نافذ کراں یا کرن والیاں دا ساتھ دیواں۔ اگر میں قرآن دے نظام کو دھرتی تے نافذ آپ ہی نہ کریں دا اور کرن والیاں دا ساتھ ہی نہ دیندا کہ وطنی منہ نہ لہدا کہ میں مسلمان ہاں تے محمد دا امتی ہاں، اے جھوٹ ہے، یہ مذاق ہے، بہت بڑا کوڑ ہے، بہت بڑا دھوکہ ہے۔ حقیقت ہے یا قرآن دا نظام نافذ کر یا نافذ کرن والیاں دا ساتھ دے۔ ہن میرے حسین نے ڈٹھا، میرے حسین نے ڈٹھا کہ ہن او دور آ گئے کہ جڑے ویلے قرآن دے احکام دی کھلی خلاف ورزی پہ تھیندی ہے، بادشاہ وقت اپنی مرضی کو قرآن دے حکام تے غالب کیا کریں دے، اپنی خواہشات کو اور اپنی آرزوؤں کو، اپنے حکام کو، اپنے آرڈر کو، اپنی مرضی کو قرآن دے بھی داخل پیا کریں دے، قرآن دا حکم تلے پیا ہندے اور وقت دے بادشاہ دا حکم اتے پیا ہندے۔ میرے حسین دی غیرت برداشت نہ کیتا، میرے حسین دی غیرت برداشت نہ کیتا۔ حسین کو پتا ہا کہ میں نانے محمد مصطفیٰ دی جھولی دی وچ ہونا ہم اور جبریل قرآن گھن کے آندا ہے، نانا نماز ہی چھوندا ہے، میں نانے دی کنڈ تے سوار تھی وینا ہم، نانا خطبہ دے رہی ہوندا ہاں، میں مسجد دی داخل تھی نہ ہمی، میرا نانا خطبہ چھوڑ دیندا ہاں، ساکو پکڑ کے اپنے کول گھننا دا۔ حسین دو تو اتنے احسان ہیں نہیں سلام تے قرآن دے میرے حسین لہامنے نے، میرے حسین نے ڈٹھا کہ قرآن دے نظام دی فوقیت ختم پہ تھیندی ہے، اپنی مرضی اگھا پہ تھیندی ہے، اپنا اقتدار اگھا پہ تھیندے، اپنے حکام اگھا پہ تھیندن۔ میرے حسین نے اویلے اپنے ضمیر نال مشورہ کیتا، حسین نے اپنے دل نال مشورہ کیتا، آپ کو آپ آکا حسین دور رحمان دے وچوں ہک راہ چن گئے، ہک راہ او ہے جڑا بظاہر سلامتی دا رستہ ہے، ظاہری طور تے عزت بھی ہو سی، ٹھاٹ بھی ہو سی، آرام بھی ہو سی، کوئی نہ کوئی عہدہ بھی مل ویسی، دولت بھی ہو سی، مال بھی ہو سی، اچھے لفظاں نال بھی بظاہر یاد کیتا ویسی، لیکن حسین این ظاہری آسانی دے پردے دے پچھوں قرآن اور اسلام دی ذلت ہو سی، احکام قرآنی کو ٹھکرایا ویسی، احکام اسلامی دی نفی کیتی ویسی، اور بھی رستہ یہ ہے کہ گھر چھٹ سی، وطن چھٹ سی، جوانہ دے جگر دے وچوں برچے دے پھل کڈھنے پوسن، عباس جہیں با وفا بھرا دے کٹے ہوئے بازو چاونے پوسن، معصوم اصغر دے حلقوم دے وچوں بیا ہویا تیر چکنا پوسی، آپ خنجر دی دھار تلے شہید تھی کہ لاشا پامال تھی سی، ریت دے اتے لاشے رول سن، تیریا مستورہ اور مظلومہ کو معصومہ کو قیدی بنا کے کوفے تے شام تے دمشق دے وچ پھیرایا ویسے، سفر دیاں مصیبتاں، تکلیفاں، پریشانیاں، اذیتاں اے بسائبہ سن حسین، حتیٰ کہ تیرا سر کٹ ویسی، دھڑ انج ہو سی، سر انج ہو سی، لیکن
نتیجہ کیا نکل سی؟ جو ہی انو تیرا سر تن تو جداتی سی تیرے بدن دے اتے دشمن دے گھوڑے بھیسن انو اسلام دا جھنڈا بولن تھی وے اسلام دا جھنڈا بولن تھی ویسی اور قیامت تک وستے والی اسلام دی عظمت دے جھنڈے دو کہیں یزید کو اکھ چاون دی جرت رہتی سی اگر کوئی یزید اکھ کیسی بھی صحیح حسین تیرا اسوا حسین تیرا طریقہ حسین تیری سنت قیامت تک انہوں نے سامنے ہو سی جدہ بھی کوئی یزید آسی میدان دے اندر کوئی دیوانہ حسین دا ناک ان کے میدانی ضرور آوے سی بھاوے ہو یزید امریکہ دی شکل ہی چھوے بھاوے ہو بھارت دی شکل ہی چھوے بھاوے اسرائیل دی شکل دی وچ ہووے یہود و نصارا اور ہنود دی شکل دی وچ ہووے کہیں روپ وچ آوے کہیں شکل دی وچ آوے حسین بنیاد رکھی وے نہیں ہن پچھو تیرے دیوانے اور تیرے نقش قدم تے چلن والے آندے آسن تو مصیبتاں وات آوے سے تو تکلیفاں وات آوے سے لیکن خیال کرے سلام دا جھنڈا اونچا تھی ویسی میرے حسین این واسطے مدینہ چھوڑے اور پھر تو سدے دے ہو تاریخ دے واقعات پڑھنے والیاں کو بڑی اچھی طریقے نال پتہ ہے میں صرف تورے دماغ جی بنیاد بیٹھا بڑے نا مضمون دی تاریخ تو آگاہ شخص جانن کہ میری امام عالی مقام دا سر تن تو جدا تھے اس تو پہلے ایسی کوئی مثال اسلام وچ نہیں ملدی کہ کہیں دشمن دے سر کو کٹ کے تے نیزے دوتے چڑھایا گیا ہوئے نیزے دوتے بلند کیتا گیا ہوئے نا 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 یہ بڑی پکی جی گل ہے دماغ وچ رکھا ہے تاریخ دے واقعات کو ذہن وچ رکھ کے جیویں کربلا دے واقعے تو پہلے اسلام دی تاریخ سر کو نیزے دے اوتے ٹنگن دی کوئی مثال نہیں ملدی ایویں حسین دے باب علی دے مقابلے جان بچاون کیتے قرآن کو نیزیاں نال بدھ کے لڑکاون دی بھی کوئی بڑی مثال نہیں ملدی توجہ ہے یہ کوئی نا حسین دے سر تو پہلے ایسی مثال کوئی نہیں معلوم تھی سر نیزے تے چڑھن دے وچ بھی حسین نال بے مثال سلوک تھا جڑے ہومے نے بے مثال انہاں نال سلوک ہی بے مثال تھیندے رہنے جنہاں دا درجہ خاص ہوئے انہاں نال سلوک ہی خاص تھیندے چنانچہ سر کٹا نیزے دی نوک تے چڑھایا گیا اپنی فتح دے اعلان واسطے انہاں خوش تھی کہ سر نیزے دی نوک تے چڑھائے ساری فتح دا ہر کہے کو یقین تھی ویسی انہوں انہاں سر چڑھائے پر ان نیزے دی نوک تے میرے حسین دے منہ چو آواز آئی ہے یاسین حسین تیری تلاوت تو قربان انہاں خوش تھی کہ نیزے دی نوک تے سر چڑھائے بھی اعلان تھی ونیا اپنی فتح دا حسین دے قتل تھی ون ہر کہے کو یقین تھی ونجے حسین دی شکست دا اعلان اور ساری فتح دا اعلان ہوئے نیزے دی نوک تے چڑھے نے حسین جو ہی نیزے تے پہنچے نا میرے حسین مسکرا پے حسین نیزے دی نوک تے پہنچے تے مسکرا پے اپنی قسمت دوتے مسکراہٹ آ گئی ہے اپنی قسمت تیرا شکایا ہے حسین اے بلندی دا ازل تو تیرا مقدر جو ہوئی ازل تو تیرا مقدر جو ہوئی زہرا دے گھر جمنا تیری بلندی زہرا دا کھیر پیمنا تیری بلندی علی دی جھولی چ بہمنا تیری بلندی محمد دے موڑے تے سوار تھیونا تیری بلندی قسم بخدا غور فرما ہے حالے میں ترنم والے پاسے نہیں آیا میں تیرے دماغی بنیاد بیٹھا بڑے نا کہ گل پکا حسین ازل تو بلندی تیرا مقدر ہے زہرا دی جھولی آئے یہ بہت بڑی بلندی ہے حوران جنت جن دی پاک چادر دے پلو چاہ کے 40,000 حور دے جرمٹ دے اندر بروز حشر پاک زہرا آسی 40,000 حور ارد گردو سی جنت دی حورا زہرا دی چادر دے پلو چاہ کے نوکرانیاں بن کے نال وجہ ٹر جاؤ سن علی دی جھولی دی وچ مامنا تیری بلندی لجپال محمد دے موڑیاں تے چڑھنا بھی تیری دنیا بھلا سکے گی
دنیا بھلا سکے گی نہ وہ مصطفیٰ کا پیار، دنیا بھلا سکے گی نہ وہ مصطفیٰ کا پیار، دنیا بھلا سکے گی نہ وہ مصطفیٰ کا پیار، وہ عید وہ حسین کی معراج افتخار، وہ عید وہ حسین کی معراج افتخار، ارے ناکا تھا مصطفیٰ سا، ناکا سواری ڈاچی، ناکا تھا مصطفیٰ سا میرے مولا سا شاہ سوار، اور زلف محمدی کی خدا ساز وہ مہار، ناکا تھا مصطفیٰ سا، حسین دی بلندی دیکھو، ناکا تھا مصطفیٰ سا اور میرے مولا سا سوار، زلف محمدی کی خدا ساز وہ مہار، نبی دے زلفاں تے حسین دیا مہارا تے حسین مہارا کچلے داکی میں بیٹھے، ارے کھینچی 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 کبھی جو زلف کبھی ڈھیلی چھوڑ دی، چاہی جدھر کو باغ رسالت کی موڑ دی، کھینچی کبھی جو زلف کبھی ڈھیلی، کھینچی کبھی جو زلف کبھی ڈھیلی چھوڑ دی، اور چاہی جدھر کو باغ رسالت کی موڑ دی، او محمد عربی دے دے ابرو دے اشارے تے اللہ دی تقدیر دے حکام پہ بدل دن، جینا خیال تبدیل تھی وے تے قبلے پھر ونج، جیڑے کملی والے دی انگلی اٹھے اور چن پھر راوے، جیندے پاک نبی ہاتھ بلند تھی وے فضا دے اندر اور لتا سیرج پچھا والا وے، حسین دے ہاتھ تھل دن تے وہ محمد، معلوم تھیا کائنات دا نظام میرے کملی والے محمد دی مرضی تے پھر دے اور میرا محمد حسین دی مرضی تے پھر دے، ہاں میرے کملی والے دے حد دے اندر کائنات دے نظام دی مہارے اور حسین دے حد دے محمد دی مہارے، جنتے محمد چاہوے کائنات پھر بنجے اور جنتے حسین چاہوے محمد پھر بنجے، توجہ ہے کوئی نہ یار، اے ہے مقام حسین، اے ہے مقام حسین، احباب گرامی میرے حسین نٹھا قرآن دے حکام تے وقت آگئے، حسین نیزے دی نوک تے کھڑے، اتنا کھڑ کے میرے حسین تلاوت شروع کی تھی، فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم، رہ رہ کے خیالان دے حسین تو تکاری پورے قرآن دہاں میں، پورا قرآن تک یاد ہے، لیکن یاسین دی تلاوت دے وچ راز کیا ہے، یاسین دی تلاوت کیوں فرماون شروع کر دیتی، این دے وچ کیا راز ہے، میرے پاک حسین دی طرفوں جواب پیا لے، اے پوچھن والے ہو، اے سوال کرن والے ہو، اے یاسین دی تلاوت سنن والے ہو، میں حسین یاسین دی تلاوت کر کے قیامت تک دی امت کو رسیندا کھڑا، خیال کرا ہے جی میں اللہ دے پاک قرآن دا دی سورت یاسین، اللہ دے پاک قرآن دا دل سورت
یاسین ایویں سلام دا دل میں حسین یاسین کو کٹ گنو قرآن دی زینت ختم اور میں حسین کو پاسے تے کر گھنو اسلام دی زینت اسلام کے دامن میں اسلام کے دامن میں بس اس کے سوا کیا ہے اسلام کے دامن میں بس اس کے سوا کیا ہے ایک ضرب ید اللہ ایک ضرب ید اللہ ایک ضرب ایک ضرب ید اللہ ایک سجدہ شبیری ایک ضرب ید اللہ مدینے دی نگری ہے گل ٹوراں چا نانے دے روزے تے میرا حسین حاضر ہے نانے تے دوترے جا گالی پیاں تھی نہیں حسین اپنے نانے نال محو گفتگو ہے حرم مصطفیٰ دے وچ حسین حاضر ہے نانے دے نال عرض نیاز پیا تھیندے میرے حسین پاک کو اپنے مونڈے دوتے کہیں دا ہاتھ محسوس تھا آرام نال ہاتھ محسوس تھا میرے حسین ڈٹھے پیچھا مڑ کے ایک شخص سے پیغام چاہ کے آیا کھڑے فرمائنے کیا دیں کہ جناب والی مدینہ دا گورنر ولید بن عتبہ اکثر روایات دے مطابق اس نے تو حکم گورنر ہاؤس دے بھی دارالعمارت دے بھی یاد کیتا ہے میرے امام نے خیال فرمایا کہ ملاقات تک کئی باری اندے نال ہوئی ہے صاحب فراست دھیمے تے ٹھڈے مزاج دا بندہ بڑا سمجھدار آل رسول نال ایک تعلق رکھن والا اور مختلف معاملات وچ پاک حسین نال رابطہ رکھن والا لیکن یہ وقت نہیں اندے سرماون دا اور میرے ونجن دا وجہ کیا ہے آپ نے فرمایا ای ٹائم سرماون دے وچ خیر تے ہے کہ جناب کو خصوصی گل تے گفتگو کرنی ہے میرے امام عالی مقام مسجد نبوی تو نکلن حضرت عبداللہ ابن زبیر نال ملاقات ہوئی ہے میرے امام عالی مقام نے فرمایا کہ عبداللہ ابن زبیر ایویں پیغام پہنچے انہوں نے فرمایا جناب پیغام میرے کول بھی پہنچ چکا ہے آپ نے فرمایا پھر کیا خیال ہے اس نے آکے جناب میں تو کوئی وجنا ہوں دی ملاقات تے میں تو صبح ہونی آئی مدینہ پاک چھوڑ کے مکہ شریف چلا ویسا میرے حسین نے فرمایا کہ یا میں آون دی ہاں نہ کیتی ہوئے ہاں قاصد کو جے میں حسین ہاں کر کھڑا اور کائنات انو دی انتے والا وے حسین اپنی زبان کو پانی دے سی حسین ضرور ویسی میرے امام کہہ رہے ہیں گل کیتی ہے بڑے مختصر انداز دے وچ اپنے مشیر اپنے ویر حضرت غازی عباس نال حضرت غازی عباس علی دا پترے جیندی شجاعت اور جرت علی کو ناز ہے او عباس اگر چہرے تے نقاب پا کے میدان وچ ونجے ہاں کوئی سنان نہ سکدا جو علی پیا لڑدا ہے یا عباس پیا لڑدا ہے او عباس 7 سال دی عمر دے وچ جیندی جرت عالم ہے کہ ایک پہلوان دے کنڈ پاتے ہوئے غرور دے زنجیر کو جڑا زمین تے لڑکدا ویندا ہا عباس نے اپنے سجے پہ کھبے پیر دا ایویں انگوٹھا دتا ہے زنجیر کو تڑیے بھاری بھرکم جسامت دا مالک پہلوان پچھڑو دا ڈٹھا او عباس بچپن دے رواج اور وسیب دی رسم دے مطابق بالا کو بدھڑا بدھے دن توجہ ہے یا کوئی نہ تو ہاں کوئی بدھ ہے سا کوئی بدھ ہے بالا کو بدھڑا بدھے دن چھوٹا بچہ ہے مت تنٹنی گھننے مت ڈر ونجے این واسطے بد رکھو جناب غازی عباس کو حضرت ام البنین بدھڑا بدھے دن عباس اکھی نوٹ کے پیران جڑے ویلے طبیعت مبارک مچل دیئے کہ عباس انگڑائی گھننے واسطے ایویں کریں بدھنے ترٹ کے پاسے تے ونج پونے کوئی بدھنا کارگر نہیں تھیدا پختے تو پختہ بدھنا بدھن عباس تروڑ سٹیں دے حضرت ام البنین بارگاہ مرتضیٰ دے وچ عرض کیتی ہے حضور شہنشاہ وقت امام زمان اے پوزیشن اے حالت ہے
میرے پاک علی نے مسکرا کے فرمائے اے ام البنین اللہ دیا شیراں کوئی کری کہیں بدھا، اللہ دیا شیراں کوئی کری کہیں بدھا۔ ام البنین تے کوئی خیال ہے جو بال کلا ستا ہویا ڈر نہ ونجے ایمت سے بدھنے بدھے نہیں، آج تو بعد میرے عباس کو بدھنا نہ بدھا کر ہوئے عباس سے ڈر رہے۔ عباس کو تو ایسیاں میدانات ایسیاں مناظر واسطے پیدا کیتا ہے اللہ نے کہ اگر ہول نہ کیے قیامت بھی عباس دے سامنے آسی، او ڈر ویسی میرا عباس نہ ڈرتی، یہ ڈر رہے تو بات عباس کی ہاں، بلکہ تو وہ ہے کہ جڑے ویلے میدان آسی نا اون ویلے دنیا فروش غیب نال پکار کے آتی کہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، ارے رن ایک طرف چرخے کہن کانپ رہا ہے، رستم کا بدن زیر کفن کانپ رہا ہے، ہر کسرے سلاطین زمن کانپ رہا ہے، شمشیر بکف دیکھ کے حیدر کے پسر کو جبریل اتر آئے سمیٹے ہوئے پر۔ میرے امام نے فرمایا غازی عباس ایویں گورنر نے سروایا تے سروایا بھی رات کو ہے، کوئی گل ضرور ہو سی کیویں مشورہ ہے۔ غازی عباس پہلا سوال ادب نال ہاتھ جوڑ کے کیتے، ود غازی عباس دی عادت ہے میرے پاک حسین جلے گفتگو کرے نہا زندگی بھر عباس نے حسین کو بھرا نہیں سدا، بھائی نہیں سڑیا، ویرن نہیں سدا، کدیں اکھ چاہ کے ویر دے چہرے کو رج کے تک کے نہیں ڈٹھا، جنا میرا حسین سدا وہا۔ عباس زمین تے نظر ٹکا کے ہاتھ جوڑ کے عرض کر رہا یا امام کیا حکم ہے سلطان، کیا حکم ہے میرے امام۔ عباس رج کے اک بھر کے حسین کو ڈٹھا ہی نہیں۔ عباس ادب نال ہاتھ جوڑ کے سوال کیتے کیونکہ مزاج شناس حسین ہے، عرض کی تھی حضور قاصد کو کیا فرمائے ہوئے بھئی آسان، آپ نے فرمایا میں آنکھیں کہ میں آسان، عرض کی تھی حضور آپ دا مزاج ہے کہ جڑے ویلے ہاں کر بہو، جڑے ویلے ہاں کر بہو تو زمانہ تبدیل تھی ونجے نہ نہیں تھی سکتی، توڑے نانے محمد دے امتحان کیتے، ابو جہل نے منصوبہ بنایا، اپنی میٹنگ سدی، اپنے قرب و جوار دے لوحقین کو سڑ کے رسول اللہ کو اپنی مجلس دے وچ سدوایا کہ ساری مجلس دے وچ آ اور سارے نال گل کر۔ حضور نے فرمایا ہاں آساں۔ جلے سرکار نے صحابہ نال مشورہ کیتا، کچھ صحابہ نے عرض کیتی آقا انہاں شریراں دی مجلس دے وچ ونجنا خطرے تو خالی نہیں۔ جناب صدیق اکبر عرض کیتی ہے آقا جے اگر وعدہ فرما چکے ہو تو سمجھنا تو ضرور ہے، مننا تو ضرور ہے، اسیں تو نہیں آ سکتے تو سننا منجو، لیکن جی میں آپ دی طبیعت ہوئے۔ میرا کملی والا بھی گیا ہے کہ حسین ویسو تو صحیح صحیح، لیکن میں غلام کو نال کی دی جلو میں آپ دے نال وینا۔ میری امام نے فرمایا پیغام ہے کہ خاص معاملے کے مشورے واسطے تو حقو گورنر نے کلہ سڈے، میں کلہ آمن دا وعدہ کیتا ہے۔ عباس اگر تو نال ہو سے وعدہ خلافی ہو سی، عرض کی تھی سونا اندر آپ ونجا ہے، دروازے تک تو نوکر کو ونجن دی اجازت ہے، دروازے تک تو اجازت ہے۔ میری امام اجازت دیتی عباس نال ٹرے، جڑے ویلے گورنر ہاؤس دے اندر پہنچن تاریخ دسیندی ہے ولید بن عتبہ گورنر نے بڑے احترام نال میرے حسین کو ملایا، بڑی عزت نال بڑی تعظیم نال۔ آپ نے پوچھا کیویں سڑائے ہوئے رات کو، آکے جناب تمہارے علم دے وچے کہ وقت امیر، وقت بادشاہ، وقت خلیفہ جناب حضرت امیر معاویہ دا وصال ہو گئے، فوت ہو گئے۔ آپ نے فرمایا انا للہ و انا الیہ راجعون۔ فرمائے اگلی گل آکے جناب یزید دی طرفوں بیعت دا مطالبہ ہے، یزید جڑا انہاں دی زندگی دے وچ جانشین بن چکا ہا، ولی عہد بن چکا ہا، وہ فوت ہے کہ حضرت امیر معاویہ یزید دی طرفوں بیعت دا حکم ہے کہ مدینے والیاں تو بالعموم اور عبداللہ ابن زبیر، عبداللہ ابن عباس، توجہ ہے یا کوئی نہ، عبداللہ بن عمر اور حضرت حسین بن علی تو بیعت بطور خاص گنو، لہذا بیعت واسطے تو کو سر ویسے میرے امام علی مقام نے فرمایا ولید تے کو پتہ ہے میری بیعت کرن یا نہ کرن دی کیا حیثیت ہے؟
میری بیعت دی اہمیت کیا ہے؟ میری بیعت دا معنی مفہوم کیا ہے؟ جاننا ہے؟ جاننا فرمائنے جی جاننا تول تنہائی دی وچ حسین کو نہ بیعت منگ نہ بیعت گھن، کٹھا کر مدینے والیاں کو. میرے نانے دے صحابی بھی موجود، اہل بیت دے افراد بھی موجود، او لوگ حالے تک دھرتی تے موجود جنہاں نے اکھاں نے چہرے مصطفیٰ دی زیارت کیتی ہے، انہاں کو سڈ انہاں دی موجودگی دے وچ میرے نال گل کر. یہ گل فرما کے میرے حسین پچھا مڑن. مروان بیٹھے ایویں گردن تو اشارہ کر کے مروان نے ولید کو آخیا بڑا اچھا موقع ہے، بڑا اچھا موقع ہے. ہوں امام میرے کنڈ کر کے ٹرن. مروان اشارہ کر کے حد ولید ہاتھ ملیندہ رہے ویسے بڑا اچھا موقع ہی بہر نہ ونجن دے بس دروازہ بند کرا یا بیعت گھن یا اون دا خیال ہے کہ حسین دی کنڈے، لیکن موزی کو یہ پتہ کوئی نہ حسین او محمد دا نواس ہے جیڑا محمد اگھائی نے دا ہاتے جڑے ویلے اوپر سے پشت اشارہ کیتے نا گردن تے قتل دا مشورہ دیون کیتے. میرے حسین انہوں منہ پھیرے اور میرے حسین نے فرمایا ظالم اے موزی گستاخ اے بزدل کمینہ کیا مشورہ دیتا ہی. انہوں میرے حسین دی آواز گونجیے انہوں عباس نے باروں تلوار کڈی. میرے عباس نے جلے تلوار کڈی ہے تلوار دی کڑک نال دارالعمارت گورنر ہاؤس کمب گئے. میرے عباس کے منہ دے وچوں جڑا تنتنا نکلے اور جڑی جرت دی آواز نکلی ہے دارالعمارت کمب گئے. حضرت غازی عباس نے باہروں جلے نعرہ تکبیر لایا ہے نا معلوم تھی رہا کہ گورنر ہاؤس دیا عمارت دیا بنیاداں کوئی ہلا کے انہیں نے کندھا کو ہک بیتے ٹکراری. میرے حسین نے فرمایا ظالم موزی پس پشت میرے قتل دا مشورہ دیون دی بجائے سامنے آ کے گل کر کہ کو جرت ہے جڑا میرے سامنے آوے. میرے حسین بہرائن جناب غازی عباس عرض کی حضور زندگی دی وچ کوئی سوال نہیں کیتا آج یہ سوال ہے اگر میں کوئی اجازت دیو آج تا بابے والی تلوار دے تھوڑے جے میں جوہر دکھاواں این واسطے کہ آج مونڈ پیا بدھیند ہے. توجہ ہے کوئی نا آج مونڈ پیا بدھیند ہے. اگر آج میں تھوڑی دیر واسطے بابے علی دی تلوار دے جوہر دکھاون دی اجازت دیو چا اگھا خیر رس. میرے حسین نے اکھاں دے وچ دو موٹے موٹے ہنجو ہیں آنسو اپنے امامے نال صاف کر کے فرمائے نے عباس جاندا میں بھی سب کچھ ہاں لیکن جس وعدہ پورا تھیونے ہوئے زمین نہیں اے مدینہ حالک بھئی سنج ویران دھرتی بیابان جنگل سنج بیلا سارے قدمہ دی انتظار دے وچے اسا نوے سو کو محلہ کون بڑے سی اسا نوے سو کو رش کے جنت کون بڑے سی. آیا عباس ایک کم تھیونے تلواراں نکل سن لیکن حالے نہیں. میرے امام عالی مقام گھر واپس آئے آپ نے مشاورت کی تھی مشورہ طے ہویا کہ مدینہ طیبہ چھوڑ دو مدینہ پاک چھوڑ دو مکہ مکرمہ ون کے اللہ دے گھر دی امان اور پناہ دے اندر بہ کے اللہ اللہ کرو. او حرم مکہ اتھا جنگ ممنوع ہے خون ریزی نہیں تھیونی تلواراں نہیں چلنیاں ون کے اللہ اللہ کرو اللہ دی یاد کرو. میرے امام نے اس فیصلے تے عمل کرنے واسطے گھر والیاں کو مطلع کیتا ہے فرمایا تیاری کرو سویرے تہجد دی نماز پڑھ کے ساری مدینے جو روانگی ہے. دوستان گرامی چونکہ اس واقعے دی طوالت اس دے ما لہو و ما علیہ بڑے اپنے دامن دے وچ تفصیل رکھ دن اور میں تھوڑا جا تسلی نال ترتیب نال عرض کرنا چاہنا لیکن اتنا سمجھ گنو کہ میرے حسین دے سارے امتحان اپنی جگہ تے درستن. معصوماں دے لاشے چاونے جواناں دے جگر چو برچے دے پھل کڈھنے غازی عباس دے بازو چاونے بھوک پیاس سفر ساریاں صحبتاں اپنے مقام تے درستن لیکن رب دو جہاں دی عظمت دی قسم ہے میرے حسین دا سب تو بڑا امتحان نان محمد روضہ چھوڑنا اور یہ قدر اندے کول پوچھو جڑا ایک واری ونجے مدینے کہ جڑے ویلے وال مدینے چ ٹرن دا ٹائم آندا ہے اندے اندر ہلچل دا کیا عالم ہوندا ہے اندر دکھ اور ہجر دی کیفیت کیا ہوندی ہے اساں زندگی چ ایک واری ونجوں
تے جلے واپس آون لگوں تا کوہرام مچ ونجے تے جڑا حسین جمیا اتھائیں جڑے حسین دا بچپن جوانی ہک ہک یاد مدینے دے گلیاں نال وابستہ ہے، اس میرے حسین نے مدینہ کیویں چھوڑا ہو سی۔ اللہ تعالیٰ جے توفیق دیتی تو انشاءاللہ میں واقعات عرض کرے ساں۔ اللہ امام پاک دی محبت عطا فرماوے اور مولا تعالیٰ امام پاک دی سیرت پاک کے ساتھ عمل کرن دی توفیق عطا فرماوے۔ آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔